والا اگر کوئی ان پڑھ ہوئے او دا بابا ہر نو چنی جمعرات داتا صاحب جاوے او دی اماں 11ویں دی کھیر پکاوے کہ پھر لوڑی نات دی دیوے تے بچے دا نا علم الدین دنیا جان دیئے میں اس قوم نال مخاطب ہاں جس قوم دا بچہ انجمن طلبہ اسلام دا پرورتا ہوئے سیدی مرشدی دی السلام علی اشرف الانبیاء والمرسلین وعلى الملائكة المقربين وعلى عباد الله الصالحين أما بعد أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم والعصر إن الإنسان لفي خسر إلا الذين آمنوا وعملوا الصالحات وتواصوا بالحق وتواصوا بالصبر صدق الله مولانا العظيم الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وأصحابك يا نعمة الله احباب ذی وقار معزز و محترم سامعین و ناظرین، اللہ کے صد احترام علماء کرام، مہمانان ذی وقار، قرب و جوار دور دراز تو تشریف فرما، جملہ عشاقان رسول، محبان اہل بیت، دیوانگان اصحاب کبار، غلامان اولیاء کاملین، مسلک حق جماعت اہل سنت نال تعلق رکھن والے معزز بزرگوں، غیور نوجوانوں، خالق کائنات اج دی اس پاکیزہ حسین بزم نو اپنی بارگاہ وچ قبول و منظور فرمائے۔ نوجوانہ جس محبت نال دا اہتمام کیتا تو دور تو نیڑے تو تشریف لے آئے، اللہ سب نو قدم قدم تے اجر، برکت، رحمت نصیب فرمائے۔ اس پاک اور حسین بزم دا صدقہ جتنے بھی گھراں ہسپتالیں بیمار نے اللہ شفا عطا فرمائے، جتنے اس دار فانی تو کوچ کر گئے، بالخصوص غازی اسلام، شہید ناموس رسالت حضرت ملک ممتاز حسین قادری شہید رحمت اللہ تعالی علیہ کے محدث عصر، مفسر قرآن علامہ غلام رسول سعیدی علیہ الرحمہ اور دیگر اجل علماء، اہل سنت و جماعت دے تمام عوام، بزرگ، بچے سب نو اللہ کریم کروٹ کروٹ جنت نصیب فرمائے۔ اس پاک بزم دا صدقہ رب ذوالجلال ملک نو امن، سکون، اتحاد و اتفاق دی دولت تو مالا مال فرمائے۔ کرپٹ، بے حیا اور بے شرم حکمرانہ تو اللہ نجات عطا فرمائے۔ اس ملک نو نظام مصطفیٰ دی دولت تو مالا مال فرمائے، اور خالق کائنات حضور رحمت کونین دی غلامی میں زندہ اور سرکار دے ناموس تے کٹ مرن دا جذبہ نصیب فرمائے۔ یقیناً رات دے 1:30 بجے قوم کو سبحان اللہ دا تقاضا کرنا بھی مناسب نہیں۔ تسی خاصی دیر تو تشریف فرماؤ، قاری صاحب قبلہ بھی بڑا دور دا سفر کر کے آئے، اور اسی سمجھتے ساں بھی اسی دور تو آیا شاید ساڑھے تے کچھ تھکاوٹ دا سارے، لیکن الحمدللہ تسی ساڑھے تو زیادہ تھکاوٹ محسوس کر رہے۔ اس واسطے تو انہوں ڈسٹرب کرنا بھی مناسب نہیں، چند ایک گزارشات تو اڈی خدمت ہدیہ کرنی ہے، اللہ قبول فرمائے۔ برادران اسلام، عزیزان گرامی قدر، اللہ کی زمین تے 1.5 ارب تو زیادہ مسلمان موجود نے۔
اور دنیا تے 57 اسلامی ممالک بھی بڑی آب و تاب نال اپنا وجود رکھتے ہیں. 11 تیل دے ملکوں وچوں 10 ملکوں دا تعلق بھی مسلماناں نال ہے. جنہاں وچوں تواڈے ملک نو اللہ نے یہ اعزاز بخشے کہ اگر یہ دے پہاڑاں تو بدنصیب اور کرپٹ حکمراناں نے لوہا منگے تے پہاڑاں دے سینے نے اپنے سینے چوں سونا پیش کیتا ہے. دنیا اندر یہ اعزاز کسی نو حاصل نہیں. پوری کائنات ایک مقبول ترین مذہب بھی اسلام ہے. محبوب ترین دین مصطفیٰ ہے. امریکہ دے جیلاں تو لے کے یورپ دے سکولاں تک، آسٹریلیا دے جزیریاں تو لے کے رشیا دیاں ریاستاں تک تیزی نال جڑا دین پھیل رہا ہے وہ بھی دین اسلام ہے. یورپ دے 400 تو زیادہ محققین نے ایک تحقیق پیش کی ہے کہ 2040 اندر یورپ دا سب تو مقبول اور سب تو بڑا مذہب بھی اسلام ہوئے گا. دنیا اندر تیزی نال دین پھیل رہے ہیں، لیکن بدقسمتی یہ وے کہ ہر ڈبن والا سورج، ہر طلوع ہومن والا چند اپنے دامن وچ جس قوم لئی چنگی خبر نہیں رکھدا وہ قوم بھی مسلمان ہے. دنیا اندر ذلت اور رسوائی دی زندگی گزارن والی قوم بھی مسلمان ہے. بدقسمتی نال ہر بھیڑی اور ہر گندی خبر دا تعلق مسلمانہ دے خیمے اور مسلمانہ دے گھراں ول جا رہے ہیں. 3 سال دی بچی درندگی دا شکار ہوئے، فیڈر پیمن والی بچی خون نال لت پت ہوئے تے تعلق مسلمانہ نال. اس معاشرے اندر اگر مسجد دے اندر نمازی او دا وجود پھٹدا ہوئے اور او دے وجود دے چٹھڑے اڑدے ہوئے اور مسجد دیاں صفا رنگین ہو دی ہوئے تے خبر دا تعلق مسلمان نال ہے. جی ایچ کیو تے حملہ ہوئے یا پولیس چیک پوسٹ نو دھماکے نال اڑایا جائے تے بدقسمتی نال اڑاون والا نعرہ تکبیر باقاعدہ لا کے اس خبر دا تعلق بھی مسلمانہ نال جوڑ دے. ڈرون حملے اندر مرن تو لے کے تے بم دھماکے تک مرن والی قوم بھی مسلمان ہے. لیکن بدقسمتی یہ ہے کہ مارن والے اکٹھے ہو چکے نے، مرن والے جڑ نہیں رہی. رشیا دا دائریا مارے تے مرن والا کلمہ گو، انڈیا دا ہندو مارے تے مرن والا کلمہ گو، اگر امریکہ دا کرسچین مارے تے مرن والا کلمہ گو، اگر دنیا اندر برما اندر مارن والا بدھ مت ہوئے تے بدقسمتی نال مرن والا کلمہ گو. یہ امت مرن تے بھی ایک نہیں ہو رہی، مرن تے بھی ایک نہیں ہو رہی. جدو امت بکھر دی جائے گی، ٹوٹ دی جائے گی، پھر ذلت رسوائی اس قوم دیاں جڑاں وچ اتر جائے گی. قرآن مجید نے اعلان فرمایا. اچھا یہ تے امت غور بھی کر رہی ہے. پارلیمنٹ وچ بیٹھن والے جاہل پارلیمنٹیرینز تو لے کے اسمبلیاں وچ بیٹھن والیاں جسم فروش عورتاں تک انہاں وہ ڈیبیٹس کر رہی ہیں کہ دین کیے، اسلام کیے، سیکولرزم نو پروان چڑھان دی کوشش ہو رہی ہے. جس اسمبلی دے ممبر نو کلمہ نہ آوے، دنیا اندر 5ویں نمبر دا دانشور 3 باری ٹرائی دے باوجود قل شریف نہ سنا رگے سکے اور پاکستان دا وزیر داخلہ رہا ہوئے، جس معاشرے اور سوسائٹی اندر 3-4 باری اسمبلی دا ممبر رہن والا آخری نبی قائد اعظم نو ڈکلیئر کرن دی بغیرتی کرے، اس معاشرے اور ماحول تو تساں کی تصور کرو گے؟ ترقی والے یا تنزلی والے؟ ڈیبیٹس ورکشاپس ہو رہی ہیں کہ قوم کیویں کامیاب ہو سکتی ہے. کچھ لوگوں کا خیال ہے جاہلاں چوں جنہوں نے پتہ ہی نہیں، انگریزی فوبیا جنہوں نے ہو چکے، انہوں کا خیال ہے اگر امریکن ٹیکنالوجی ہوئے تو اسی کامیاب ہاں. کسی کا خیال ہے چائنیز اسٹریٹجی کامیابی ہے، کسی کا خیال ہے اگر جرمنی دی ٹیکنالوجی آئے تو کامیاب ہاں، یورپ تھنک ٹینک میسر آئے تو کامیاب ہاں. یہ صریحاً غلیظ بکواس اور جھوٹ ہے.
تیری میری کامیابی دا اعلان 1400 سال پہلے اللہ دے قرآن نے کر دتا ہے. ساری کامیابی جاپانی ٹیکنالوجی وچ نہیں، چائنیز ٹیکنالوجی وچ نہیں، یورپین تھنک ٹینک نال نہیں. اللہ دے قرآن نے واضح اعلان فرمایا والعصر، قسم محبوب تیرے زمانے دی، ان الانسان لفی خسر، ہر انسان ناکام ہے، ہر انسان خسارے وچ ہے. چودھری، ملک، نواب، پارلیمنٹیرین، سینٹ، جس قدر بھی ہے وہ ناکام ہے، انسان خسارے وچ ہے. قرآن مجید فرقان حمید نے اس حکم دا آغاز فرمایا تے محبوب دی قسم فرما کے، محبوب تیرے زمانے دی قسم ہے. اس بات کو ایک عقیدہ یہ بھی واضح ہویا کہ جڑے لوگ جھنڈیاں، مرچاں، لائٹاں، تمبو، کناٹا دیکھ کے آندے، حضور کے زمانے میں ایسا نہ تھا، حضور کے زمانے میں ایسا نہ تھا. قرآن دی اس آیت نے انہاں دا رد کر کے باطل دے اس فتنے نو بھی مکا دیتا. فرمایا والعصر، قسم ہے اس زمانے دی محبوب جڑا تیرے نال جڑ جائے. میرے دوستو، یہ زمانہ اج آمن والا نہ نواز دے، نہ زرداری دے، نہ عمران دے، نہ تیرا ہے، نہ میرا ہے. یہ زمانہ اج بھی اور قیامت تک مصطفیٰ کریم حسنین دے پاک نانا دے. اے باطل فکر اپنی موت مر گئی کہ حضور کے زمانے میں ایسا نہ تھا. یہ زمانہ کی دے، ہولی بولو، سرکار دے. اور قیامت تک زمانہ، قیامت تک زمانہ. ایو آیت والعصر پڑھ کے ترجمہ ابو بکر بھی جو کیتا، قسم زمانے دی محبوب تیرا زمانہ. پھر 1000 سال بعد امام ربانی آکھیا تیرا زمانہ. 1300 سال بعد امام محمد رضا آکھیا تیرا زمانہ. 1400 سال بعد اساں بھی یہی آکھ رہے محبوب تیرا زمانہ. کروڑا سال بعد آمن والے لوگ بھی آکھیں گے محبوب تیرا زمانہ. کہ دوست، زمانے دا انداز بدلے گا. جھنڈیاں، کناٹاں، تمبو، ہر جڑی شے دا ذکر مصطفیٰ نال تعلق ہوئے، رب دی عزت دی قسم ہے او محبوب دے زمانے میں آ رہی ہے. اگر کسی نو چنگی نہ لگے او دی مجبوری ہے، رب دا وعدہ ہے محبوب وللآخرۃ خیر لک من الاولی. تیرا ذکر ہر لمحے ہر گھڑی بڑھتا جائے گا. تیرے زمانے دی قسم انسان خسارے چے. کامیابی کوئی ہے، کامیابی دا معیار کیے طاقت، اقتدار، دولت. لوگاں دے نزدیک کامیابی ہے جہدے کول دولت ہے وہ کامیاب. اقتدار والا جو فیصلہ کرے کامیاب. طاقت والا محلے دا بدماش علاقے دا جتنا بڑا طاقتور محلہ، علاقہ، قوم دا بدماش ہے. اللہ فرمائے ایک کامیابی دا معیار نہیں، کامیابی دا معیار قرآن نے دیتا ہے. فرمایا والعصر ان الانسان لفی خسر الا الذین آمنوا الا الذین آمنوا الا الذین آمنوا وعملوا الصالحات. فرمایا چودھری خسارے نالے، ملک نو خسارا، نواب نو خسارا، حکمران نو خسارا، اقتدار والا خسارے وچ، دولت والا، حسن والا، طاقت والا خسارے وچ. یا اللہ کامیاب کون ہے؟ فرمایا نہ طاقت والا، نہ ڈالر والا، نہ پاؤنڈ والا، نہ ریال والا، نہ مال والا. کامیاب آمنہ دے لال والا، محمد دی آل والا صلی اللہ علیہ وآلہ وسلم. کامیاب ایمان والا ہے، ایمان والا، ایمان والا. پھر جدو ایمان دی بات آندی ہے، دکاندار تو لے کے ملونر تک، مولوی تو لے کے ٹیچر تک، سیاستدان تو لے کے پٹواری تک، بزنس مین تو لے کے مزدور تک، ہر بندہ دے میں ایمان والا. لیکن علماء نو نہ پوچھ ایمان کیے، محققین تو نہ پوچھ ایمان کیے، محدثین تو نہ پوچھ ایمان کیے. آؤ اللہ دے قرآن تو پوچھنے کامیاب ایمان والا ہے. یہ تو دس ایمان کیڑی چیز دانا ہے؟ اللہ دا قرآن دا قل کان آباؤکم
وأبناؤكم وإخوانكم وأزواجكم وعشيرتكم وأموال اقترفتموها وتجارة تخشون كسادها ومساكن ترضونها أحب إليكم من الله ورسوله وجهاد في سبيله فتربصوا حتى يأتي الله بأمره والله لا يهدي القوم الفاسقين. کامیابی امام جبے دستار زلفاں نال نہیں ہے، کامیابی ایمان نال ہے. ایمان کیڑی شے دا نام ہے؟ لمبی داڑھی، لمبا جبا، لمبی گڈی، بڑی مسیت، مدرسہ، قرآن دے نانا. ایمان اس چیز دا نام ہے. ایمان والا کون ہے؟ فرمایا جنوں ماں تو زیادہ، باپ تو زیادہ، بچیاں تو زیادہ، بیوی تو زیادہ، اولاد تو زیادہ، جائیداد تو زیادہ، تجارت تو زیادہ، مال تو زیادہ، آمنہ دے لال نال پیارے، او ایمان والا ہے. قرآن دا ایمان والا ہوئے. یہ رشتے گن گن کے قرآن نے دسے، ماں باپ بھیڑا بھرا بچے عزیز سارے جنہاں نال معاشرے دا حسن ہے. جدو سب تو زیادہ نبی نال پیارے ادو ایمان مکمل ہے. میرے نبی دے غلاموں آؤ ذرا اپنے آپ غور کریے، اپنا احتساب کریے. ساڈی محبت کے پیار کس زاویے تے وے؟ کیونکہ صرف نعرے، صرف اجتماع، صرف بلندی، اس انداز نال بیٹھن اٹھن دا نام محبت نہیں ہے. قرآن نے گنیا ہے ماں باپ بچے اولاد بیٹی بیٹا بھائی بیوی. ہن ذرا اپنے آپ سوچئے اگر ساڈا بچہ بیمار ہوئے تے پورا گھر ہسپتال دے باہر پریشان ہوندا ہے. اگر بھائی بیمار ہوئے بھائی بے تاب ہوندا ہے. اگر برادری دا کوئی عزیز بیمار ہوئے پوری فیملی ڈسٹرب ہوندی ہے. تے دستے صحیح اٹلی دا کتا تیرے نبی دی عزت تے حملہ کرے، تیرا میرا کاروبار نہ رکے، تیری میری بزنس تجارت جناب والا توقف نہ آوے. ایدہ مطلب ہے سانو بچہ پیارا ہے. آمنہ دے لال نال محبت کس زاویے دے وے؟ اگر عزیز بیمار ہے تے سانو بے چینی ہے. اگر رسول اللہ دی عزت ناموس تے کوئی حملہ کرے اسانو پریشانی تے ڈسٹربنس نہ ہوئے. ایدہ مطلب ایمان کمزور ہے. میں اس قوم نال مخاطب نہیں ہوں جیڑی قوم دے نزدیک چیئرمین تے کونسلر دا تے ایم پی اے ایم این اے دا اشتہار جائز ہوئے، نبی دی عظمت دا اشتہار نہ جائز ہوئے. میں اس قوم نال مخاطب ہو کے اپنی توہین نہیں کرا سکتا. میں اس قوم نال مخاطب نہیں ہوں جدے نزدیک ججاں دا جلوس، مولویاں دا، پیراں دا جائز ہوئے، لیڈر تے سیاستداناں دا جائز ہوئے، رسول اللہ دے میلاد دا جلوس حرام ہوئے. میں او دے نال مخاطب نہیں ہوں جدے نزدیک جناب والا جس فکر دیکھا بینر تے جلسہ ملا دا نا جائز ہوئے، بینر دی اشتہار دی پیشانی تے رسول اللہ دا نا آوے تے پوچھے کتھے لکھے آئے. میں او دے نال مخاطب نہیں ہوں. میں اس قوم نال مخاطب ہوں جس قوم دے بچے نو نتبان ماں نے لوری نبی دی نات دی دیتی ہے. میں اس قوم نال مخاطب ہوں جس قوم دا احمد رضا کچے حجرے وچ بے کے 1000 چراغ نبی دی عزت دا روشن کر دائے. میں اس قوم نال مخاطب ہوں جس قوم دا بابا میرے علی سوچ کے گیا میں نانے دے دربار تے زندگی گزاراں گا. ادھروں مراقبہ کیتا ہے، ادھروں نانے حکم کیتا میرے علی
اٹھ برے صغیر چ کتا میری ناموس تے حملہ کر کے تعویل دی کینچی نال میری عزت تے حملہ کر رہے آئے جا تو جا کے حفاظت کر میں اس قوم نال مخاطب ہاں جس قوم دے فضل حق خیر آبادی نے کالے پانی دی سزا تے قبول کیتی ہے مگر کفر نال کمپرومائز نہیں کیتا میں اس قوم نال مخاطب ہاں جس قوم دا کفایت علی کافی انگریز دے پھانسی دے پھندے تے جھولے آ مگر درود و سلام تے سودے بازی نہیں کیتی میں اس قوم نال مخاطب ہاں جس قوم دا سید ابو الاسناد قادری لانڈی جیل تک پہنچیا موٹے موٹے مچھراں نے بھی کٹیا ہارٹ دا مریض ہون دے باوجود انہیں کفر نال کمپرومائز نہیں کیتا میں اس قوم نال مخاطب ہاں جس قوم دے اندر حضرت ابو الحسنات دا اکلوتا بیٹا پھانسی دی سزا سن کے خوشی نظر آیا میں اس قوم نال مخاطب ہاں جس قوم دا مجاہد ملت علامہ نیازی جج دی اکھ جک پا کے آندا ہے میری زندگی دیاں کامیاب 7 راتاں تے 8 دن نے آندا کملا تے نہیں ہے آندا زندگی تے ہور بھی ہے لیکن وہ قابل ڈسکس نہیں ہے قابل تذکرہ وہ جڑی نبی دے ناموس تے جیل دی کوٹھڑی وچ گزری ہے جڑا میں اس محبوب دی امت دے غلاماں نال مخاطب ہاں اس نبی کائنات دیاں نوکراں دی گل کر رہے ہاں جدے واسطے مسٹر نیازی نے آکھیا ایک جج صاحب اوے ایک سزا پھانسی دی پیا دینا ہے ہزاراں بھی ہوویں نبی دے نام تے پھندے تے جھولدا جاواں میں اس قوم نال مخاطب ہاں جس قوم دا جناب والا اگر کوئی ان پڑھ ہوئے او دا بابا ہر نو چنی جمعرات داتا صاحب جاوے او دی اماں 11ویں دی کھیر پکاوے تے پھر لوری نات دی دیوے تے بچے دا نا علم الدین دنیا جان دیئے میں اس قوم نال مخاطب ہاں جس قوم دا بچہ انجمن طلبہ اسلام دا پرورتا ہوئے سیدی مرشدی دی نارے اندر پروان چڑھے کہ جرمنی دے سینے تے کھڑے ہو کے ایک بیمان دے سینے وچ خنجر پار کر کے آکھے میں نبی دی ناموس دا محافظ ہاں میں اس قوم نال مخاطب ہاں جس قوم دے اندر اج بھی زمیناں بجر نہیں ہویا اج بھی او لوریاں دیون والیاں ماواں مر نہیں گئیاں اج بھی باپ انگلی پکڑ کے مکتب دا راہ بھی کھاون والے مردہ نہیں ہوئے اج بھی زندہ نے میں اس قوم نال مخاطب ہاں جنہیں پرسو اسلام آباد دی دھرتی اندر 30 لاکھ تو 50 لاکھ بندے نو اپنے کول بلا کے پیدل چلا کے انہیں دسیا اے لوگو آج بھی دھرتی ماں پنجر نہیں ہوئی جدو بچہ مصطفیٰ دی نات دی لوری لے کے پلدا ہے پھر بڑا ہو کے غازی ممتاز قادری دا روپ دھاردا ہے نعرے تکبیر نعرے رسالت نعرے رسالت غازی تیری جرت کو غازی تیری جرت کو میرے نبی کائنات دے پیارے غلاموں دنیا نے ویکھیا شراب دے نشے وچ فیصلہ لکھن والے زانی و شرابی ججاں نے ویکھیا جاہل حکمراناں نے ویکھیا ایک بے حیا بے غیرت عورت شرمین عبید دی فلم چلا کے وزیر اعظم ہاؤس وچ ویکھن والا وزیر اعظم او ظالماں قصور وچ ہزاراں بچیاں دیاں عصمتاں لٹیاں گئیاں انہاں دی عمر تباہ ہو گئی تیرے کولوں ٹائم نہیں ملیا مسجداں وچ نمازی مر گئے ظالماں تیرے کول ٹائم نہیں نکلیا زلزلے وچ لوگ اجڑ گئے ظالماں تیرے کول ٹائم نہیں ملیا سکولاں وچ بچے مر گئے تیرے کول ٹائم نہ نکلیا نوجواناں قربانیاں دتیاں تیرے کول ٹائم نہ نکلیا وزیر اعظم ہاؤس بیٹھے پاکستان دے خلاف سازش کرن والی شرمین عبید دی او فلم تو غیرت دے نام تے قتل والی ویکھ کے قانون چینج کرن دے وعدے کردا رہیا ہے میں عقل تے مجبور ہاں اگر تو نے شرمین عبید ساڈی دھی ہے پھر سن لے شرمین عبید جیسی بے
محرم عورت تیری تھی کہ رب دی قسم ہے ناموس رسالت دا محافظ غازی ممتاز حسین قادری پاکستان دی غیرت مند قوم دا پتر ہے. ناراض تے نہیں جی ہو گئے جڑے ہوئے ہو تو آڈا حق بن گئے. تیری پارٹی دا مسئلہ ہے میرے ایمان دا مسئلہ ہے. صرف غیرت مند بندہ بولے باقی چپ رہو. میرے نبی کائنات دے پیارے غلام ہو میں پوچھنا ہے چاہنا اگر ناموس رسالت دے بندے نو سزا ملنی ہے تو پھر 10 ملک بنایا کیوں ہے اور کس دن اندر یہ سزا ہوئی ہے. قید جناب والا انہوں پھانسی ہوئی ہے. پاکستان دے بے غیرت مالکان چینل والے پاکستان دے لفافہ اینکر پاکستان دے بے ضمیر جناب صحافی ساریاں نو سپ سونگیا. میں گلا نہ کرا تے کی کرا میرا نوجوان کل انیس قائم خانی آیا او دی مسیح تو جتی چکی گئی. میرے پاکستان دے بے غیرت بے حیا بے ضمیر میڈیا نے ٹکر چلایا انیس قائم خانی دی جتی چکی گئی ہے. میں کروڑ لعنت بھیجنا او چینل دے مالکان دے ہوتے جنہاں نو او دی جتی نظر آئی. اسلام آباد ایک جسم فروش عورت وکری دا نشان بنا کے ٹردی رہی. او دی کرپشن تے ایک معصوم بچے دا بابا انسپیکٹر قتل ہویا. میں پوچھنا چاہنا تیرے وزیراں دے پروٹوکول کینٹے چ بچہ مارن او ماں بیچاری انصاف نو ترسے کانجو دا بیٹا وکری بناوے. ای جناب والا کراچی دا جتوئی بچے نو مار کے وکری دا نشان بناوے. بے حیا میڈیا مالکانو دسو تے صحیح اس جسم فروش عورت دے وکری دا نشان بھی کھاندے ہو او دی گردن دے نشان بھی کھاندے ہو تے اسلام آباد 30 لاکھ تو 50 لاکھ بندہ تانوں نظر نہیں آیا. لیکن میں آکھن تے مجبور ہاں تیری آنکھ وچ حیا کوئی نہیں سی کہ تو غازی نو ویکھے کیونکہ اس ویلے میرا محمد عربی غازی نو ویکھ رہا سی. نعرہ تکبیر نعرہ رسالت غازی تیری جرت کو غازی تیرے جان نثار. میڈیا پر لعنت میڈیا پر حکمرانوں پر. میرے نبی کائنات دے پیارے غلاموں یقیناً میں تانوں امتحان وچ پا دتا ہے. کوئی بندہ کھبے سجے ویکھدا ہے اونوں پالٹی انہوں اپنی بیچارے نو عزت عزیز ہے. میری عزت کے ناموس رسالت نال جیڑا بندہ بے شرم ہے وہ بالکل نہ بولے. جیڑا چاہندا ہے او دی قبر وچ نواز شریف آوے او نہ بولے. جیڑا چاہندا ہے آمنہ دا لال آوے اچھی بول. میرے نبی کائنات دے پیارے غلاموں لیکن ایک بات اور بھی سن لو. ڈائریاں لکھن والے بے شرموں میری گل لکھو. پاکستان اچ قانون نو ہاتھ وچ کینے لیا او بھونکن والے ہو. اس ملک وچ بے نظیر صاحبہ دا قتل ہویا. ٹریناں کس جلائیاں بینک کنا لٹے گڈیاں کنا ساڑیاں سپریم کورٹ تے حملے کنا کیتے. سپریم کورٹ تے حملے کنا کیتے. اسا غازی ممتاز دے جنازے تے 50 لاکھ بندہ ویکھے ہو. پارلیمنٹ وچ نشے پی کے بیٹھن والے کمینے او دسو جے کو گملہ ٹوٹیا ہوے. غازی تیری جرت کو غازی تیری جرت کو غازی تیرے جان نثار غازی تیرے جان نثار. جیڑا بندہ کتنے غازی مارو گے جیڑا بندہ چپے اللہ کرے اج دی رات شریفاں نو ویکھے. جیڑا بندہ بولے اللہ کرے اج دی رات حسنین دے نانا دی زیارت کرے.
میرے نبی کائنات علیہ السلام دے پیارے غلاموں ساڈے کول کیونکہ 50 لاکھ دا مجمع گملا نہیں ٹوٹیا اساں بینک نہیں توڑے اساں بساں نہیں جلائیاں وجہ کی ہے کہ بناون والے ملک بھی ساڈے وڈے نے سید جماعت علی دا نمائندہ میں ہاں پیر افضل کوڑی دا نوکر میں ہاں امیر ملت دا خادم میں ہاں سانو پتہ ہے بنایا بھی ساڈے بزرگاں ہے بچانا بھی اساں ہے میرے نبی دے پیارے غلاموں تواڈے نال اس لئی مخاطب آؤ اس دھرتی دے مزاج نو بدلی دنیا بکواس کر دیے ہیومن رائٹس دا دور ہے یقیناً ہے لیکن ناموس رسالت دا دور ہے ہولی بولو جنوں مرن دا خطرہ نہ بولے یہ ناموس رسالت دا دور ہے ناموس رسالت دا دور ہے رب دی قسم ہے پولیس اندر سب تو نکا درجہ سپاہی دا ہے لیکن یکم مارچ نو پتہ لگیا ہے جڑا نبی تو قربان ہو جاندا ہے دنیا دے اندر سب تو بڑا تمغہ پا لیندا ہے پاکستان دی تاریخ دا اتنا بڑا جنازہ اور سنو جڑے بندے پارٹیاں نال پیار کر دیو میری اس گل تے اگر تواڈے چوں فوت ہو جاوے تے میری ذمہ داری نہیں پارلیمنٹ وچ بیٹھن والے پیراں تو لے کے بدماشاں تک سارے ہکو دن جاو مر مینوں یقین ہے تواڈے مجمع وچ کوئی بے ضمیر بیٹھا نہیں اگر کوئی بیٹھا ہے تو دے لئی 1122 منگا لو مرن والا ہے میں پھر عرض کر رہا ہوں پارلیمنٹ وچ بیٹھن والے پیراں تو لے کے اسمبلی وچ بیٹھن والے بے حیا تے کرپٹ تے شرابی ایم این اے ایم پی ایس تے سینٹ والے تساں ہکو دن وچ سارے مرو خدا دی عزت دی قسم ریونڈ دے محل تو لے کے بلاول ہاؤس والے سارے ہکو دن مرو تواڈے جنازے وچ ممتاز قادری دے مجمع تو چوتھا مجمع بھی آ گیا کہ مینوں پھڑ لینا غازی تیری جرت کو غازی تیرے جان نثار تم کتنے غازی مارو گے تم کتنے غازی مارو گے تم کتنے غازی مارو گے نعرہ رسالت بھائی ذرا کیمرہ پیچھے بھی کر ذرا کرپٹ بندیاں دا بھی پتہ لگے نا تاکہ پرانیاں جُتیاں چوریاں بھی لب جاویں جڑا بندہ حضور دی محفل وچ آ کے کھبے سجے ویکھے اودے کولوں جُتی تے جیب بچاؤ او کسے پارٹی دا جے تے جڑا اچھی بولے آمنہ دے لال والے میرے نبی کائنات دے پیارے غلاموں اساں اس نبی کائنات دا کلمہ پڑھیا اسانوں تے ساڈے بزرگاں ایو دسیا اسی او قوم جنہاں دا جینا بھی نبی لئیے مرنا بھی نبی لئیے لاہور دے غیور لوگوں جدو ناموس مصطفیٰ دی واری آندی ہے سنی پیچھا نہیں رہندا تے جدو ملک تو قربان ہون دی واری آندی ہے ڈاکٹر سرفراز نہیں بن کے کس جاندا ہے کیونکہ بریلی دے بابے دی اے آواز اج بھی کنا وچ گونج رہی ہے ہم آئے یہاں تمہارے لیے اٹھے بھی وہاں تمہارے لیے گنگا بندہ تے مریض نہ پڑے باقی آنکھوں ہم آئے یہاں تمہارے لیے اٹھے بھی وہاں تمہارے لیے زمین و سما تمہارے لیے مکین و مکان تمہارے لیے چنین و چنا تمہارے لیے بنے دو جگہ تمہارے لیے ہم آئے یہاں تمہارے لیے اٹھے بھی وہاں میرے نبی کائنات علیہ السلام دے پیارے غلاموں اللہ نے اس کائنات عالم
انسانیت دی تخلیق فرمائی اپنی تے محبوب دی اتباع تے تابعداری لئی ذرا غور کریے کون اس ایجنڈے تے فکر تے کام زن جدوں تک جینا مرنا نبی دے نامے نہیں لاؤ گے جدوں تک مصطفیٰ دی غلامی وچ نہیں آواں گے کیونکہ قرآن دا اطیعوا اللہ والرسول لعلکم ترحمون اگر رحمت تے فضل تے کرم چاہندی ہو نبی دے تابعدار بن جاؤ کہ قرآن فرماتا ہے من یطع الرسول فقد اطاع اللہ ومن تولى فما ارسلناک علیہم حفیظا جنہیں نبی دی غلامی کیتی ہے اللہ دی اطاعت ہو گئی ہے جڑا منہ پھیر کے تر جاوے نبی تینوں اسا محافظ نہیں بنایا قسم رب دی اقبال آندا ذرا نم ہو تو یہ مٹی بڑی زرخیز ہے اسے دھرتی وچوں کوئی عامر چیمہ بھی کھوندا ہے غازی علم الدین بھی کھوندا ہے تے 14ویں صدی اندر کوئی غازی ممتاز قادری بھی پیدا ہوندا ہے اے دنیا موت کو ڈردی ہے محمد دا عاشق او ہوندا ہے جڑا ہر ویلے آندا موت جلدی آ میں نبی دی کچہری وچ پہنچنا ہے عزیزان گرامی قدر ماحول بدل رہے ہیں دنیا دا نظام ہے توجہ ہے ناراض تے نہیں جی ہو چلو میں تقریر مکا دینا ایویں تہاڈا ٹائم ضائع کرنا مینوں قبرستان وچ تقریر کرن دا تجربہ کوئی نہیں زندہ بندیاں نال میں مخاطب ہون دا عادی ہاں اس تو ہولی بولو ایک اور گل بھی سن لو پورے پاکستان میں جتنے لوگ تسی سنو گے سارے تو آکھیں گے اچھی سبحان اللہ کو ایک واحد بندہ میں ایڈا تہاڈا خیال کرنا ہولی سبحان اللہ اور ہولی تھوڑا جہا اس کو بھی ہولی بس جڑا چپ ہے دے کول جیب تے جتی بچا کے آکھو ہولی ہولی بولو میرے نبی یہ کائنات دے پیارے غلاموں نظام بدلدا کہنگے کیونکہ ساڈا او دین ہے جڑا دکانداراں کول نہیں ملیا فنکاراں گلوکاراں کول نہیں ملیا اداکاراں والا دین نہیں ہے محمد دے یاراں والا دین ہے دنیا جان دی ہے اج کچھ لوگ آنے مولویاں دے پیچھے نہ لگو یہ تو انہوں پیچھے لے جانا چاہتے ہیں ہم تو آگے جانا چاہتے ہیں جا اس معاشرے چ لے جا جس معاشرے چ عورت کا لباس اتر گئے جا اس معاشرے چ لے جا جتھے ماں بیٹی بہن نو لوگاں نے شو پیس بنا دیتا ہے جا اس معاشرے چ لے جا جتھے یورپ تے امریکہ دی نقل ہوئے اتھے بربادی ہی اتھے اندھیرے ہی محمد عربی دا غلام تینوں اس ماحول چ لے جانا چاہتا ہے جتھے محبت پیارے انسان دی عزت اور وقار ہے جس معاشرے دی تو نقل پہ کرنا سکول کالج یونیورسٹی دا طالب علم سن اتھے سال ایک دن میں مدر ڈے ایک دن میں فادر ڈے جڑے پاسے میں آنا چاہنا او ہر دن تیرے باپ دی عزت تے اماں دے رتبے دا دن ہے اے انگریز تے سال وچ ایک واری ماں نو دن دے مزدوراں دا ایک انیاں دا ایک دن ہے اوتھے لگڑیاں دا ایک دن ہے اسلام اندر ہر دن ماں دی عزت تے باپ دی شفقت تے پیار دا دن ہے یہ دین نبی دے غلاماں والا ہے کیسا دین ہے ناموس رسالت کی تیاری تے تربیت والا دین انگریز مورخ ایڈورڈ گبن بیان کر دے آدھے میں دیکھیا تاریخ اسلامی نو پڑھدیاں اس جگہ کے پہنچیا مسلمانہ دے نبی فرمایا لوگو اکٹھے ہو جاؤ دین محمدی نو جان ساراں دی لوڑ ہے حضور دے اشارے کے دنیا کٹھی ہو گئی انگریز مورخ آندا مسلمانہ دے نبی آکھیا لینا بنا لو لینا بن گئیاں حضور نے فرمایا نکے بچوں واپس چلے جاؤ اجے چھوٹے ہو انگریز مورخ آکھدا ہے چشم فلک نے منظر پہلی واری ویکھیا نکیاں بچیاں نے ایڑیاں چک لیاں گونگا بندہ بالکل نہ بولے
انگریز مورنے خاندہ نکیاں بچیاں نے ایڑیاں چکیاں وہ پپا بھار کھڑے ہو گئے اپنا قد اچھا کر کے آنن کریم ویکھتا صحیح اسا نکے تا نہیں اسا بھی وڈے انگریز آکھدا ہے اس تو پہلا چشم فلک نے منظر نہیں دیکھیا اے بچے آندن حضور ویکھو اساں نکے تے نہیں وڈیا انہاں بچیاں نو پتہ ہے اساں ولیمے تے فنکشن تے پارک سیر کرن سمندر دیاں لہراں ویکھن نہیں چلے او سامنے چلدیاں تلواراں کٹدیاں گردناں نے لیکن نکے بچیاں نے ایڑی چا کے آکھیا حضور اساں نکے تے نہیں حضور نے بڑیاں نو قبول کر لیا دو بھائی آئے جڑا ایک نکا ایک وڈا وڈے نو نبی آکھیا تو آ جا نکے بچے نو آکھیا تو اجے نکا ہے گھر ٹر جا محمد ماما دیاں جھولیاں اجاڑن نہیں آ رہا اجے گھر کھیڈ پھر دین نو ضرورت پوے گی آ جاویں جدو نکے نو ٹری آئے انگریزاں دا بچہ ٹریا نہیں ہے او بچہ ایک صحابی نو پوچھدا چاچا جی ابو بکر کون ہے علی کون ہے صحابی پوچھدا پترا ابو بکر تے علی دا کیوں پیا پوچھنا آندا چاچا جی مینوں اماں نے آکھیا سی پترا میں تینوں اپنے بڑھاپے لئی نہیں پالیا میں تینوں دکان لئی نہیں پالیا میں تجارت لئی نہیں پالیا میں محمد دی عزت تے ناموس لئی پالیا انہیں آکھیا پترا تینوں چھڈ کے میں چلی تے چوک کے بھی میں لے جاواں گی جدوں کوئی درندہ تیرے نبی دے ناموس تے عزت تے ذات تے حملہ کرے تو بھاویں نکا ہے بھج کے اگوں آ کے تیر اپنے سینے چ لے لوی پترا میں آکھاں گی میرے دودھ پلاون دا حق ادا ہو گیا ہے آندا چاچا جی مینوں اماں آکھیا ہے میں چھڈ کے بھی چلنی تے چک کے بھی لے جاواں گی آندا ابو بکر تے علی دی گل کیوں کر رہا ہے آندا چاچا جی اماں آکھیا سی جے چھوٹا سمجھ کے نبی قبول نہ کرن علی تے ابو بکر دا دامن پکڑ لوی محمد پاک انہاں دی گل موڑ دے نہیں نے آندا چاچا تینوں تیرے بچیاں دا واسطہ ہے جے میرا پاپا ہوندا تے جام شہادت نوش کردا او پہلے جام پی چکی ہے اج میں نکا میری اماں دی میں تینوں نبی دے ناموس لئی پالیا چاچا جی نبی نو آکھو مینوں وی قبول کر لویں میں مرن نہیں آنا میرے کول تے تریجا تھاں ہی کوئی نہیں اماں کیا گھر نہیں آنا نہ میں گھر جا سکنا نہ نبی قبول کر دینے کتھے جاواں اعظم چشتی دی روح نو وجد آیا دل جانتے بھاویں نہ جان میرے محبوبہ میں لگیا توڑ نبھے راگا تیرے وچ رول مرساں پچھا قدم نمو لے ہٹیساں شہر تیرے دے ٹکڑے مگساں تیرے کتیاں دے پیر چمیساں اوے اعظم جان امانت تیری جگمگ سے پیش کرے نکا بچہ ابو بکر عمر پاک عثمان مولا علی دے ترلے لے لے حضور نو آکھو قبول کر لو جدو سفارشی بنے نے نکے بچے نبی دی بارگاہ وچ آ کے کہ حضور جڑے میرے بھرا نو تساں قبول کیتے اے میرے تو وڈے لیکن طاقت وچ میرے تو گھٹ اگر آکھو اے دے نال میں کشتی کر لواں صرف زندہ بندہ بولے انگریز آندے یہ پہلی باری کائنات نے منظر دیکھا نکا بچہ آندے حضور میرا بڑا بھائی ہے طاقت وچ گھٹ میں عمر وچ نکا تے کی ہویا طاقت وچ میں اس تو زیادہ آکھو تے میں پشتی کراں جے میں اینوں لواں گرا پھر لے جاؤ گے نا جنہاں نو ماں نے دودھ پلان لگیا نعت پڑھ کے سنائی ہوئے ہولی نہ بولو کریمہ آنکھوں تو میں کشتی کراں آگے نے نبی مسکرائے تے گلشن مہک گئے نے حضور فرمایا کشتی کر نکے نے بڑے نو ہاتھ ملایا آکھن لگیا بھیا تیری نوکری تا پکی ہے
مینوں پتہ تو طاقت وچ زیادہ ہے، اج تو ڈگ پے میں ڈیگ لواں گا، تیرا بھی کم بن جائے گا، میرا بھی بن جائے گا۔ نکا آیا دوویں لڑے، نکا اتے وڈا تھلے، او اتے والا اتے روندا ہے، تھلے والا تھلے روندا ہے۔ او تو کیوں رونا ہے، تھلے ڈگ پے ہیں؟ آندا ہن تک نکے بھرا نو گراندا رہیا، او نکے بھرا نو ڈگن وچ چس نہیں آئی جڑی نبی دے ناں تے ڈگن وچ چس آئی ہے۔ اتے آندا وڈے نے ایڈا وڈا احسان کیتا ہے، میں بدلہ اتار بھی سکاں کا کہ نہیں؟ تیرے قدموں میں آنا میرا کام تھا، میری قسمت جگانا تیرا کام ہے۔ کسے نو ماں چک دیے، بابا چک دا استاد، کتنا خوش نصیب ہے جنہوں نبی چک رہنے آکھدا تیرے قدم میں آنا میرا کام تھا، میری قسمت جگانا تیرا کام ہے۔ ٹھوکریں کھا کے گرنا میرا کام تھا، ہر قدم پر اٹھا۔ یہ تیری تاریخ دا حسین پہلو ہے۔ آخری بات کر کے اجازت چاہواں، یہ 1400 سال پہلے دا پہلو ہے، لیکن او ماما بنجر نہیں ہوئیاں، او ضمیر مردہ نہیں ہوئے، او فکر موت اجے نہیں مری، زندہ ہے۔ چل رہے ہیں سلسلہ اس پاکستان دی دھرتی اندر، اج اذانہ دی آواز نو محدود تے درود و سلام دیاں پابندیاں دے منصوبے بنے، شرابی تے زانی غلیظ فکر رکھن والے لوگ پارلیمنٹ دا حصہ بنے۔ لیکن سن، اس تو پہلا بھی ایک دور آیا، غالباً یحییٰ دا دور، تواڈے چ جڑا سب تو زیادہ کوالیفائیڈ ہے، بدقسمتی نال 3 MA میں بھی کیتے، مینوں بھی نہیں پتا یحییٰ دی قبر کتھے۔ تواڈے چ کسے نوں پتہ ہے تے دسو۔ اسی طرح ہونے ہن جڑا حاکم ہے ایدی قبر دا پتہ بھی کسے نوں نہیں ہونا، تے خدا دی قسم ہے نہ عامر چیمہ بھولنا، نہ ممتاز قادری بھولنا۔ ہولی بول۔ ایک دور آیا، حاکم نے آواز دیتی اذان محدود کر دو، ہو گئی۔ تیرا ملک دا نظام دے، ایک ماں اپنی بیوہ ماں اپنے پتر نو پوچھ دیے، وے پترا اگے میں فجر دی اذان سن کے تانوں اٹھان دی سن، کئی دنوں تو اذان دی آواز نہیں آ رہی، میں تباہ پردہ خاتون باہر نہیں نکل دی، مینوں تے نہیں پتا، تساں دسو اذان دی آواز۔ انہاں کہا اماں اذان دی آواز حاکم نو ڈسٹرب کر دیے، انہیں حکم دیتا ہے اذان محدود کر دیو۔ انہیں کہا پترا جی ایگو جی گل ہے، اپنے 8 پتر نو لے کے بیوہ ماں ٹر پئی، وڈے تو لے کے فیڈر پیون والے بچے تک۔ حاکم دے محل دے قریب آ کے وڈے بیٹے نو آندی پترا ان پڑھا مسئلے دا پتہ تے نہیں ہے کہ اگر کعبے تو منہ ہٹا کے بانگ دے ہو جاندی ہے کہ نہیں، لیکن کیونکہ سنانی اس ظالم نو جڑا روک رہے، پترا منہ کر ذرا حاکم دے محل اچھی اذان دے، انہوں پتہ لگ جاوے او ماما جے مریاں نہیں جنہاں اذاناں دیاں نوریاں دتیاں نے۔ جوان پتر نے اذان شروع کی تھی، منہ کیتا حاکم دے محلہ، ادھروں اذان دی آواز آئی، ادھروں او دے گن مینہ تے باڈی گارڈاں نے ویکھیا کون ہے جڑا ملہ ڈسٹرب پیا کر دے، سیدھا نشانہ کیتا جوان پتر، اللہ اکبر آکھن نال ڈگیا زمین تے۔ جوان پتر بیوہ ماں دا تڑپ رہی ہے، ماں دوجے پتر نو آندی ہے پتر اذان دے، نکا پتر آندا ہے اماں میرا بھائی مر گیا، ماں دی پترا شکر کر جیب کٹ کے نہیں مریا، زنا کر کے شراب پی کے زنا کر کے سود کھا کے نہیں مریا، رب دا نام لیندا مریا ہے۔ پترا میں سنے اذان وچ وقفہ نہیں آنا چاہیدا، اینو مرن دے تو اگے اذان دے۔
دوجے نو فیر لگیا، دوجا زمین تے، تریجا زمین تے، چوتھا، پنجواں، چھواں، 7 پتر ڈگے، اذان پوری نہیں ہوئی، آخری جملہ رہ گیا اللہ اکبر اللہ اکبر۔ جدو لا الہ تے پہنچے آئے، اگو بچہ بھی فیڈر پیون والا ہے، ماں انج سینے نالو جدا کر کے کھڑا کر کے آندی ہے پترا جیڑا سبق رات مکمل کرایا اج سنا۔ حاکم دے محلل حکم کر کے منہ کر کے اذان دے، مینوں پتا ہے زمین تے بھی زلزلہ آوے، جڑی 7 پتر ماں چا چکی ہے شہادت والے، آندی ہے پترا اذان دے، اودیاں نینداں اڑ جاون۔ رب دی قسم غازی ممتاز دی شہادت تو بعد کئی بدماشاں دیاں نینداں اڑ چکیاں نے، انہاں دے راتاں دا سکون مک چکیا ہے۔ اسی طرح فیڈر پیون والے بچے نے جدو لا الہ دا جملہ بولیا، حاکم دے محل تے لرزہ تاری ہویا، ادھرو علامہ اقبال دی روح نو وجد آیا۔ آپ فرما دینے آؤ ویکھو تے صحیح کائنات عالم وچ یہ نغمہ فصل گلولا لکا نہیں ہے پابند، بہار ہو کے خزاں لا الہ الا اللہ، ہو لا الہ الا اللہ، ہو لا الہ الا اللہ۔ اگرچہ بت ہے جماعت کی آستینوں میں، مجھے ہے حکم اذان لا الہ الا اللہ، ہو لا الہ الا اللہ۔ یہ دور اپنے براہیم کی تلاشوں میں گئے، صنم کدا ہے جہاں لا الہ۔ عزیزان گرامی قدر، آؤ اگر دنیا فحاشی اور یانی والی جانا چاہیے، ہزاراں چینل تیرے گھر وچ 24 گھنٹے مسلسل خرافات اگل رہے ہیں، آؤ انہاں دا مقابلہ کرن لئی پہلی بنیادی ضرورت میری ماں، میری بہن، میری بیٹی اپنے پتر دی تربیت حضور دی محبت وچ کر۔ میرا بھائی اپنے پتر دی انگلی پکڑ کے انہوں مکتب دا راہ دکھا، حضور دی غلامی نال جوڑ۔ تیرے پتر دے موبائل اندر لالی ووڈ تے بالی ووڈ دے بے غیرت اداکاراں دے کلپوں میں مجرم بچہ نہیں، پہلا مجرم تو ہے، دوجا مجرم میں ہاں۔ تیرے کول عمران، زرداری، نواز دی سیاست ڈسکس کرن لئی ٹائم ہے، پتر نو دین دسن لئی ٹائم کوئی نہیں۔ پھر گلا نہ کریں، کوٹھی دے کے مریں، نوکری دے کے مریں، پلاٹ دے کے مرے تے دین دے کے نہ مریں، تے پھر پتر نو جنازہ نہ آوے تے گلا نہ کریں۔ تیری میت تے کھڑا ہو کے پتر امریکہ انگلینڈ تو ڈگری لے کے آوے تے انہوں پیو دا جنازہ نہ آوے تے پتر دا قصور نہیں کہ ڈبے حیات کمینہ مرن والا، جیڑا بغیرت انہوں دنیا تے دے کے گیا تے پتر نو دین دے کے نہیں مریا۔ 4 کروڑ روپے لائے ایک بندے نے اکلوتے بیٹے تے، جدو پڑھ کے آیا اچانک فالج دا اٹیک ہویا تے بچہ زندگی دے آخری ساساں وچ جدو گیا نا تے باپ نو آدھا ابا میری ڈگریاں میرے نال قبر وچ رکھ دیویں۔ انہیں کہا پتر کیوں؟ آ کہ ابا میں نے تو دسیا ہی کچھ نہیں، میں کون ہاں، میں مسلمان ہاں، میں ہندو ہاں، میں سکھ ہاں، میں نے تو دسیا نہیں جنازہ کی ہے، نماز کی ہے، اللہ کون ہے، رسول کون ہے، میں نے جیڑا کچھ پڑھایا یہ نال چ رکھیں۔ ابا میں نے کچھ نہیں پتا، کروڑا روپے لا دیتے نے، میں نے دین نہیں آندا۔ تیرا پتر انگریز نو انگریزی پڑھاوے، یورپ وچ میتھمیٹکس پڑھاوے تے تیرا پتر تیرا جنازہ ہی نہ پڑھ سکے، کتنا لعنتی ہے دا پیو جنہیں دین نہیں دسیا۔ آ اس تو پہلے کہ کسی مسجد دے مینارے تو تیرے میرے مرن دا اعلان ہوئے، آ میرے نبی دی غلامی وچ مریے۔ پتر نو دین دس، اولاد دی تربیت کر۔ پہلا جرم تے تیرا، دوجا جرم میرا کہ تو بچے نو مسیح تے لے کے آیا، اگو ممبر تے بیٹھے ہوئے مولوی نے آکھیا نبی مر چکے نے، اس بچے تے کی اثر ہونا سی؟ دوجے جو میں آیا مولوی نے کہا نبی نو دیوار دے پیچھے دا نہیں پتا، بچے تے کی اثر ہونا سی؟
تریجے جمعے آیا شراب دے نشے وچ شراب دیاں بوتلاں سمیت کھاریاں چکوس تے پھڑیا جان والا ڈنگر مولوی بدماش وہ جے آکھے نبی ساڈے ورگا تے بچے تے کی اثر ہوندا مزہ تاں ہے جدوں تو مسجد وچ لے کے آویں مولوی منبر تے بیٹھ کے آکھے بچو کائنات سونے بڑے نے پر جنوں رب نے پوچھ پوچھ بنایا وہ میرا نبی ہے اگلے جمعے لے کے آویں تے مولوی آکھے کائنات وچ بڑے بڑے طاقتور نے کوئی دیواراں بندا ہے ہاتھ مار کے پتھر بندا ہے کوئی ایڈا طاقتور جتنی طاقت میرے رب نے رسول نو دتی ہے انج کرے چن کلیجہ چیر کے قدماں چ رکھدا ہے انج کرے سورج ڈوبیا واپس آ جاندا ہے اگلے جمعے پھر آویں مولوی آکھے کائنات وچ محدث مفسر بڑے نے سارے آ کے پڑھے نے میرا محمد پڑھ کے آیا ہے پھر تیرا میرا بیٹا گھر جائے گا نا لالی ووڈ تے بالی ووڈ دے بے حیا اداکاراں دی گل سنے گا آکھے گا اماں استاد قرآن اگوں رکھ کے آکھ رہے سی نبی ورگا سونا کوئی نہیں ٹیچر آندا نبی ورگا سونا کوئی نہیں اماں میں نبی نو ویکھنا ہے تے ماں آکھے گی پتر وضو کر کے درود پڑھدا پڑھدا تو سو جا ادھروں اکھ لگے گی ادھروں حسنین دا نانا آ جائے گا یہ بڑا ہی آسان ہے غازی ممتاز قادری نو جدو جیل خانے وچ جدو آخری ٹائم آیا 5 منٹ پے سن تے غازی صاحب آگے چلو چلو انہیں کیا 5 منٹ پے انہیں کیا چلو سرکار آئے کھڑے نے تو وجہ ایتھے پہ سرکار سامنے کھڑے نے تے سرکار نے آغوش کرم وچ لے لیا ہوئے گا نا آؤ میرے نبی دے غلاموں مصطفیٰ دے بن جائیے نبی دے بن جائیے نبی دے بڑھنا آسان ہے حضور دی غلامی ہے زندہ اج دی اس پاک محفل وچ وعدہ کرو اج تو کسے دی نماز 5 گانا قضا نہیں ہوئے گی انج نہیں صرف شریف آدمی ہاتھ چاؤ مووی والا بھائی ذرا ایک باری پھر تکلیف کر پتر اللہ تعالی مدینہ بھی کھاوے جنہاں دے ہاتھ تلے چلو ماں پیو پریشان تو نہ ہون بھئی انہیں وعدہ ہی نہیں کیتا اج تو کنیاں نمازاں ہاتھ چاہ کے وعدہ کرو کنیاں نمازاں اس مسجد تے پڑھنی ہے جس امام دی حضور دے خیال تو بغیر نہ ہوئے کنیاں وعدہ کرو ایک ایک بچے نو حضور دے دین دا عالم بناؤ گے تیرے شہر اندر بڑے بڑے ادارے موجود نے ایک ایک بچے نو دین دا عالم بناؤ وعدہ کرو کم تے جان لگیا سکول کالج ماں دے قدم چم کے جاؤ گے ابے دے ہاتھ چم کے جاؤ گے وعدہ کرو شراب تے شرابی تو زنا تے زانی تو سود تو نفرت کرو گے پڑوسی دی بیٹی بہن نو ویکھ کے نظر جھکاؤ گے جدو کسے وال تو نظر جھکائیں گا تیری میری بیٹی دی عزت دی حفاظت خدا فرمائے گا اللہ حضور دی غلامی زندہ حضور دے ناموس